سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی چینل طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ سارے دوستاں دا میں شکریہ ادا کرنا جیہڑے میریاں داستاناں سندے نیں تے پسند کردے نیں۔ جیہڑے میرے کسے بھرا نے شادی، ویاہ، میلے دے پروگرام تے بلانا ہووے، بلا سکدا اے۔ میرا نمبر اتے درج اے۔ ہن آؤنے آں اج دی داستان کچی پنی ولے۔ اج میں جناب دی خدمت وچ پنجواں حصہ پیش کر رہیا۔ ایہدی فرمائش کردے نیں بابا منیر نکے دولتانے وچوں چوڑے راجپوتاں توں محمد حنیف منیس نواز بھٹی، کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ، نارووال توں زبیر پہلوان تے اوہدے ساتھی، نارکوال 530 توں چودھری اعجاز کمبوہ، پنڈ دھاموکیاں توں طاہر گھمن تے مرتضیٰ گھمن۔ میرے دوستو تے سجنو، مترو، چوتھے حصے چ میں دسیا سی آخر تے کہ منگل سنگھ تے اوہدے بھائی صلاح کردے نیں، ٹھگ نوں پھڑن واسطے کھوجی لبھیے یا تھانے رپورٹ لکھائیے۔ اوہ تنے بھرا بہہ کے اک صلاح کردے نیں۔ صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے تے اوہ کی صلاح کردے نیں۔ کھوجی لبھیے کوئی سیانا، جیہنے کھورا توڑ، جیہنے کھورا توڑ پہنچانا، جلدی ہوئیے اسیں روانہ، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ تنے ٹر پئے اوتھوں بھائی، جا کے ساری گل، جا کے ساری گل سنائی، فیس کنی اے تیری بھائی، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ میرے دوستو، تنے بھائی کھوجی کول آ جاندے نیں تے آ کے ساری گل سناندے نیں۔ آہندے نیں، ساڈے کڑم کولوں اک ٹھگ ٹومبا ٹھگ کے لے آیا، اوہدا پتہ نہیں لگدا۔ سانوں دس، تیری فیس کنی اے؟ آہدے کھوجی کی دسدا اے؟ میں تے گرو گرو کردا، میں تے اوہدے کولوں، میں تے اوہدے کولوں ڈردا، تسیں دے دیو جو کجھ سردا، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ کھوجی کر لئی اے تیاری، چارے بہہ گئے نیں، چارے بہہ گئے گھوڑ سواری، آ کے جیت نوں آواز ماری، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ منگل سنگھ تے اوہدے نال دو بھائی سن تے چوتھا کھوجی سی۔ اوہ جیت سنگھ دے کول آ جاندے نیں تے جیت سنگھ نے کھرا دبیا سی اتے دابڑا رکھ کے۔ اوہ کھوجی نوں کھرا وکھاندا اے تے کھوجی کس طرح ٹھگ نوں پھڑاندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ جیت سنگھ نے کھرا وکھایا، کھوجی کھرا توڑ پہنچایا، اوہنے ٹھگ نوں جا، اوہنے ٹھگ نوں جا پھڑایا، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ میرے دوستو، کھوجی نے ٹھگ نوں پھڑا دتا تے ٹھگ نوں لے کے ٹر پیندے نیں تے ٹھگ راہ وچ ترلے پاندا اے۔ آ تے اوہ کی آہندا اے؟ ٹھگ پاندا پیا ہاڑے، دیہاڑی باجھ نی میرے، دیہاڑی باجھ نی میرے گزارے، پچھے روندے بچے سارے، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ ٹھگ آہندا پیا، میرے بچے سارے پریشان ہو گئے نیں۔ تے جیت سنگھ ٹھگ نوں کی آہندا؟ توں سن لے میری عرضی، تیری شکل ٹھگاں، تیری شکل ٹھگاں ورگی، ٹومبا لے کے نسیوں سرگی، کچی پنی نے اجاڑیا۔ آہو ٹھگا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ نے جدوں ٹومبا دا ناں لیا، ٹھگ نوں پک ہو گیا وی ایہناں تے مینوں آ کے پھڑ لیا اے۔ تے ٹھگ اوتھے کی آہندا؟ ٹھگ ترلے منتاں کردا اوتھے وچے وچ، جاوے وچے وچ مردا، ربا رکھ لئیں میرا پردہ، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے، کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ ٹھگ نوں کہن لگا، او توں گھبرا نہ، تینوں اسیں کجھ نہیں آہندے۔ تیرا صرف پیر ای ویکھنا اے، جے نہ ملیا تے تینوں چھڈ دیاں گے۔ آہدے ٹھگ نوں معلوم ہو گیا، ٹومبا تے میں ای لے کے نسیا ساں۔ آہدے جیت سنگھ اوہنوں کی آہندا اے؟ تینوں اسیں توڑ لجائیے، نالے کھوہ راہ چا وکھائیے، تینوں سدھی گل، تینوں سدھی گل سنائیے، کچی پنی نے جاڑیا۔ آہو ٹھگا اوئے، کچی پنی نے جاڑیا۔ آ میرے دوستو، جدوں اوہناں ٹھگ نوں لے آندا تے پیر دے نال پیر ملایا تے ٹھگ دا پیر مل گیا۔ آہدے جیت سنگھ دی بیوی، اوہدا ناں ستو سی، اوہ بھج بھج کے اوہنوں کس طرح چھتر ماردی اے تے شاعر کی لکھدا اے؟ ٹھگ پاندا پیا ہاڑے، ستو پھڑ پھڑ چھتر مارے، نالے کپڑے اوہدے، نالے کپڑے اوہدے پاڑے، کچی پنی نے جاڑیا۔ آہو ٹھگا وے، کچی پنی نے جاڑیا۔ ستو کر کر پیندی ہلے، نالے رکھیا گوڈے، نالے رکھیا گوڈے تھلے، ٹھگ دا وس کوئی نہ چلے، کچی پنی نے جاڑیا۔ آہو ٹھگا وے، کچی پنی نے جاڑیا۔ میرے دوستو، ستو نے جدوں ٹھگ نوں چنگا لتراں نال کٹیا، آہدے ٹھگ اگلیاں پچھلیاں ساریاں چوریاں وی دسن لگ پیا۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ ٹھگ رو رو پاندا ہاڑے، میں تے کنے گھر، میں تے کنے گھر اجاڑے، دن آ گئے میرے تے ماڑے، کچی پنی نے جاڑیا۔ مینوں پینا نی، کچی پنی نے جاڑیا۔ آہو پینا نی، کچی پنی نے جاڑیا۔ میرے دوستو، ٹھگ ساریاں اپنیاں ٹھگیاں چوریاں من گیا تے ستو نوں آہندی اے، توں میرا کڑم بن کے آیا سیں، تیری میں بڑی عزت کیتی سی۔ تے صادق بھٹی دسدا اے تے ستو نوں کی آہندی اے؟ توں تے کڑم بن کے آیا، تینوں ککڑ میں، تینوں ککڑ میں کھوایا، توں تے کیہڑا چن چڑھایا، کچی پنی نے جاڑیا۔ آہو ٹھگا وے، کچی پنی نے جاڑیا۔ ٹومبا لے کے ہویوں راہی، سارے جگ چ پے گئی، سارے جگ چ پئی دہائی، تینوں ذرا شرم نہیں آئی، کچی پنی نے جاڑیا۔ آہو ٹھگا وے، کچی پنی نے جاڑیا۔ آ ستو جس ویلے ویہندی اے ٹھگ نوں، تے اوہنوں بڑا غصہ چڑھدا اے۔ اوہ بھجی بھجی جاندی اے تے اندروں چھری کڈھ لیاندی اے۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ ستو چھری کڈھ لیائی، ٹھگ دیویں پیا، ٹھگ دیویں پیا دہائی، بھینا میری جان، بھینا میری جان بچائیں، کچی پنی نے جاڑیا۔ آہو پینا نی، کچی پنی نے جاڑیا۔ آ جیت سنگھ تے منگل سنگھ کہن لگے، ستو توں ایہنوں بڑا ماریا اے، ہن ایہنوں چھڈ دے، جے بندہ ہویا تے سچی گل دس دے گا۔ آ جیت سنگھ ٹھگ نوں کہن لگا وی ہن سچی سچی گل دس دے، ٹومباں ساڈیاں کتھے نیں؟ ٹھگ کہن لگا، ادھیاں میں ویچ چھڈیاں نیں تے ادھیاں گھر پئیاں نیں۔ اوہنے آکھیا، توں انج کر، تیرے نال اک بندہ گھلانے آں، اوہدے نال بہہ جا گھوڑی تے، تے ٹومباں لے کے واپس آ جا۔ آہدے ٹھگ اک بندے دے مگر گھوڑی تے بہہ جاندا اے تے گھروں جا کے ٹومباں ادھیاں لے آؤندے نیں۔ جس ویلے ٹومباں لے آؤندے نیں، ٹھگ نوں تھانے وچ رپورٹ کر کے پھڑا دیندے نیں۔ آہندے نیں، جس ویلے باقی ٹومباں دے دیں گا، تینوں چھڈ دیاں گے۔ تے جیہڑیاں ٹومباں ادھیاں لے کے آؤندے نیں، جیت سنگھ نے کھوجی نوں آکھیا، لے وی جوانا، توں آہ ٹومباں لے جا، توں ساڈے تے بڑی نیکی کیتی اے۔ کھوجی کہن لگا، نہ بھائی جی، میں ٹومباں نہیں لینیاں، دھیاں سب دیاں سانجھیاں ہوندیاں نیں، اوہ تسیں میری دھی نوں دے دیو۔ تہاڈا جو دل کردا اے، ہور کوئی شے مینوں دے دیو۔ جیت سنگھ نے اوہنوں نویں کپڑے بنا دتے سارے جیاں دے، تے نال کوئی چول دتے، نال کوئی چینی دیسی دتی۔ آکھن لگے، لے جوانا، ساڈے توں خوش رہیں۔ میرے دوستو، کھوجی وی تے منگل سنگھ وی سارے آپو اپنے گھراں نوں چلے گئے تے اپنے گھراں وچ خوش خوش رہن لگ پئے۔ اس طرح کر کے داستان کچی پنی دا آخری پنجواں حصہ مکمل ہویا۔ اس دے نال ہی صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی نوں تے لالا جی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔